بدا بادا ہزار جان مقدس ترا فدا مائم مدحت محمدم بمقالتی لیکن مدحت مقالتی بمحمدی محمد مصطفیٰ شہیدہ رسم دستور کیا پوچھ دی چلڑ لگیاں دلج پالے ہے جگ مشہور کیا پوچھ دی خدا کھیتے میٹھ ہندا جدا کھینی دل سہندا بھیرا کھینی ککھ رہندا زبان مجبور کیا پوچھ دی سبحان اللہ شریعت وچ تا انسانے طریقت وچ عجب شانے فقط حکمیم درمیانے ہے اصلی نور کیا پوچھ دی جتھاں ملکان دے پر جلدے اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم قد جاءکم من اللہ نور و کتاب مبین پیارے بزرگوں دوستوں عزیزوں لکھ لکھ حمد مولا کریم قدیم دی بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم تے اللہ سونے دی حمد نبی سونے دے درودے تو بعد دعا کرو اللہ کریم تو سادہ اسادہ پاک محفل جشن عید میلاد النبی چرال مل بہان اپنی بارگاہ قبول مقبول فرماوے پیارے دوستو اسد حضور قبلہ پیر طریقت رہبر شریعت شیخ القرآن والحدیث عاشقین دی جان شیخ القرآن اسد حضور قبلہ حضرت علامہ مولانا مفتی مختار احمد صاحب درانی دامت برکاتہم العالیہ اور حضرت علامہ مولانا مفتی ابن مفتی حضور قبلہ پیر مظہر مختار درانی صاحب اطال اللہ عمرہ دعا کرو اللہ کریم محبوب دے میلاد شریف دا صدقہ اتنی فیض فضل فرماوے انہا نوہی محبوب دی اللہ سے تندرستی نال عمر دراز فرماوے سبحان اللہ آمین